کے، ماہیا پھردا ٹال مٹولا، ایہہ وی اوہلا۔ تے لالا جی، نبی پاک صلی اللہ علیہ وسلم کول یہودی آئے، اوہناں کہیا، تہاڈے کہنے تے آسمان دا چن جیہڑا اے ایتھے آ جائے، اسیں کلمہ پڑھ لاں گے۔ تے میں شعر سنان لگا، جانا چن دی سطح تے ہور گل اے، ہن تے سائنسدان آہندے نیں اسیں چن تک رسائی حاصل کر لئی۔ جانا چن دی سطح تے ہور گل اے، چن نوں کول بلانا ہور گل اے۔ زمین وچوں پانی اج ہر کوئی پیا کڈھدا اے، پنجاں انگلیاں چوں پانی نکالنا ہور گل اے۔ متھا نال پہاڑاں دے ہر کوئی لائی پھردا، مٹھی وچ کنکراں نوں کلمہ پڑھانا ہور گل اے۔ سورج چڑھدے نوں تے چڑھدا ہی لگا ہوندا اے، غروب ہوئے نوں پچھاں پرتانا ہور گل اے۔ ملاں وانگ مصلے تے بیٹھ کے قرآن پڑھنا ہور گل اے، ناطقِ قرآن دا نیزے دی نوک تے قرآن سنانا ہور گل اے۔ تے لالا جی، سارے جہان نوں پتہ، سنیو غور نال، مولا علی مشکل کشا، 13 رجب، خانے کعبے اندر آپ دا نزول۔ تے لالا جی، جیہڑا سنے، اوس وقت آپ دی والدہ ماجدہ حضرت فاطمہ بنت اسد پاک رب دے گھر، ایہہ ٹائم جے پاکاں دے نزول دا، 2 توں 4، جس وقت اسیں آہ ہن بیٹھے آں، رب دے گھر عبادت وچ مصروف نیں۔ خانے کعبے دی دیوار جیہڑی اے شق ہوئی، اللہ دے حکم آیا، بھئی بی بی اندر آ جا۔ گل سمجھ آ گئی اے، مولا علی مشکل کشا دا خانے کعبے اندر نزول۔ ساڈی اوس امت دی ماں نے لالا جی خانے کعبے دی لاج رکھ لئی۔ شعر سنیو، ہاں جی۔ بی بی نے کعبہ کی لاج رکھ لی۔ فرض کیتا اپنے گھر حضرت ابو طالب دے ہوندے تے فیر کی ہوندا؟ ورنہ کعبہ علی کے گھر جاتا۔ لالا جی، اصل ایہہ وے، پاک نبی نے پاک علی نوں پاک رب دے گھر، نبوت نے ولایت دی سرداری نوں اپنے ہتھاں تے چکیا اے تے ناں وی آپ نے رکھیا، گڑدھی وی آپ نے دتی اے۔ اگے وی دس چھڑیے، حضرت فاطمۃ الزہرا دی واری وی ناں سرکار نے رکھیا، پاک حسن دی وار وی آپ نے ناں رکھیا، گڑدھی دتی اے، پاک حسین دی واری وی ناں رکھیا تے گڑدھی دتی اے۔ تے لالا جی، اوس وقت مولا علی نوں کہیا، سوہنیا بول، اکھاں کھول۔ ایہہ جے جس وقت خانے کعبے اندر مولا علی مشکل کشا نے اکھ کھولی تے والضحیٰ، واللیل، ما زاغ، یاسین، حامیم، ساری عمر سرکار دا تصور مولا علی مشکل کشا نے نہیں بھلن دتا۔ تے سمجھداراں واسطے مولا علی مشکل کشا نے اپنا نگیز ہی نہیں ویکھیا۔ تے گلاں ہو گئیاں نیں۔ آکھیا، سوہنیا، میں علم دا شہر ہوواں دا، توں دروازہ۔ تے لالا جی، اوس وقت خانے کعبے نے کی آکھیا؟ او مینوں قسم علی دی، مینوں قسم نبی دی، جیہڑا جیہڑا آوے میرے کول، چکر لگاوے گول، پڑھے لفظ اوہی نیں، اللہم لبیک، لا شریک لک لبیک، ان الحمد والنعمۃ والملک لبیک، لا شریک لک لبیک۔ تے خانے کعبے آکھیا، او مینوں قسم رب کعبہ دی، اوہنوں حاجی نہ کراں تے میں کعبہ ہی نہیں۔ تے لالا جی، قرآن پاک 114 سورتاں، 114 سورتاں دا دل سورت یاسین۔ سورت یاسین دا دل سلام قولا من رب رحیم۔ سلام قولا من رب رحیم دا دل الحمد شریف۔ الحمد شریف دا دل لوکو بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم دا دل بے، تے بے دا دل بے دے تھلے اک نقطہ۔ مولا علی دا فرمان ہے، علم اک نقطہ تے اوہ میں واں۔ یار خدا تے یار رسول رکھن عاشق لوگ۔ خدا دی دید اے، تے یار دی بے پرواہی کولوں کدے ہوویے نہ ناامید اے۔ رفیق محبوب دے ہو کے وکیے، او بھاویں کسے وی مل خرید اے۔ تے لالا جی، اگے تھوڑا جیہا شان حضرت فاطمہ، رسول دی دھی بتول، آپ 28 صفر نوں رسول دے گھر بتول دا نزول ہویا۔ تے لالا جی، اصل ایہہ وے۔ نبی آسرا دو جہان دا، تے نبی دا آسرا ماں حسین دی، حوا، آسیہ، خدیجہ، آمنہ، انہاں ساریاں دی پیشوا ماں حسین دی۔ لالا جی، نماز انبیاء، نماز انبیاء، زوجہ مرتضیٰ، ہاں، حجاب مصطفیٰ ہے ماں حسین دی۔ تے لالا جی، مولا علی آئے نیں کہ بطفیل مرتضیٰ میں کیا، مجھے کیا ملا؟ علی ملے تو نبی ملے، نبی ملے تو خدا ملا۔ ایس وقت اسی اولیائی دے دور وچ بیٹھے ہاں۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم آخری نبی، انا خاتم النبیین، میرے بعد کوئی نبی نہیں۔ لالا جی، حضرت حسن پاک دا دسن لگا، پڑھیاں لکھیاں منڈیاں نوں سمجھ آوے گی بڑی سوکھی۔ بہہ جا پتر اوئے۔ تے لالا جی، حسن جے وائی اتے پیش پا لئیے تے حسن، تے جے حسین اتے پیش پڑھیے حسین۔ جنھے حسن نوں ویکھنا حسن نوں ویکھے، جنھے حسین ویکھنا حسین نوں ویکھے۔ تے لالا جی، امام حسین پاک 15ویں روزے مولا علی مشکل کشا ول، حسن وی علی دا، حسین وی علی دا۔ حضرت امام حسن پاک اوہ نیں جیہڑے نانا جی دے مشابہ سن۔ تے لالا جی، ادھروں ویکھیو، حضرت امام حسن پاک دا بچپن تھوڑا تھلے رکھیا، اج دی عمر نالوں 2 سال گھٹ، زبانی بچہ، تھلے حسین آ جاندے۔ جے حسین نوں وڈیاں ویکھیے تے اگے حسن پاک آ جاندے۔ شان دوواں شہزادیاں دی ہے ای حسنین۔ لالا جی، دسنا مقصد سی، حضرت امام حسن پاک اوہ نیں، یہودی جیہڑی گل دل وچ، ذہن وچ لیاؤندے سن پچھن واسطے، حضرت امام حسن پاک دا چہرہ پڑھدے سن، خاموش حسن پاک دے چہرے توں انہاں نوں اپنے سوال دا جواب مل جاندا سی۔ ہاں، دسنا ہووے آخری ٹائم حضرت امام حسن پاک جس وقت دنیا توں پردہ کیتا ہے ظاہر، تے لالا جی، 72 پیس الٹیاں قے، جنہوں اسی آہنے آں کلیجہ وغیرہ، اندروں 72 پیس نکلے سن۔ آپ نے اپنے چھوٹے ویر نوں سارے راز سمجھائے سن۔ انہاں روضے نانے دے وچ دفن نہیں کرن دینا۔ اس وقت جنازے نوں وی انہاں تیر ماریا جی۔ تازہ خون شجرہ فیر جاری ہویا۔ نکے بھرا نے نواں کفن لیا کے اسے کفن دے اتے فیر پا کے فیر ماں دیاں قدماں وچ جنت البقیع وچ حضرت امام حسن پاک۔ تے حضرت امام حسین پاک 3 جمادی الثانی، اچھا جی، رجب، شعبان، شعبان دی 3 تاریخ نوں حضرت امام حسین پاک دا عرش توں فرش تے نزول ہویا سی۔ اصل میں تہانوں فٹافٹ سنایا کی ایہہ اج پنج تن پاک عرش توں فرش تے، اللہم صل علی محمد وعلی آل محمد، درود شریف اج مکمل ہویا ہے۔ تے لالا جی، کل فرشتیاں نے نبی پاک دی واری وی زیارت واسطے وی آئے، حضرت عبدالمطلب نوں مبارک واسطے وی آئے، مولا علی مشکل کشا دی واری وی زیارت واسطے وی آئے، سرکار نوں مبارک واسطے، پاک حسن دی واری علی نوں وی، نبی نوں وی، باپ نوں وی، نانا جی نوں وی، نالے زیارت واسطے، نالے مبارک واسطے فرشتیاں نے وی اج درود شریف ویکھ کے اکھاں نال پڑھیا سی۔ تے اگے دسیا ہے، جب بھی پڑھو صل علی آل محمد، سمجھو کہ ہم رسول عربی دیکھ رہے ہیں۔ پنجاں دا ناں اک ہی۔ پنجاں دا ناں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے لالا جی جے پچھو، محمد دا ترجمہ علی اے، پاک حسن اے، پاک حسین۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ، نبی پاک دا اسوہ حسنہ اے۔ ہاں جی، جس وقت امام حسین پیدا ہوئے نیں، اس وقت دی گل جی۔ فرش کو عرش بنا حسین آ گئے۔ نبی نے فرمایا، شریعت دا پنجواں گواہ حسین آ گئے۔ تے لالا جی، اک فرشتہ جس نے اللہ دے حکم دی نادولی کیتی، فطرس ناں اے، رب نے اوہنوں بے پر کر دتا۔ دوسریاں فرشتیاں دے سہارے نال آیا اے۔ آ کے حضرت امام حسین پاک دے پلنگوڑے چ لنگی نال اس فرشتے نے اپنے آپ نوں مس کیتا۔ رب العزت نے اوہنوں حسین دی معرفت دے صدقے دوبارہ پر عطا فرما دتے۔ تے اوہدی پرواز، لالا جی، حسین نال تشبیہ دین لگا۔ بندیاں دی گل اے، اڈے جنے شہباز فضا اندر سب توں ودھ پرواز حسین دی اے۔ حُبدار کردار تے ہر اک شے واللہ قابل ناز حسین دی اے۔ اوہ جدوں اج وی کوئی قرآن دی قرائت کردا اے، انج لگدا اے جیوں آواز حسین دی اے۔ حقی اگے کئی نمازاں پڑھ گئے نیں، پر سب توں وکھری نماز حسین دی۔ اپنے ناز خیالات کو بیٹھا جو پر، فطرس کو بلاؤ، آ کے پر لے جاؤ، حسین آ گئے ہیں۔ حضرت امام حسین پاک دے اک یار جس دا ناں حبیب بن مظاہر اے، اس بندے نے دعوت کیتی اے پاکاں دی۔ گل نیڑیوں مکائیے، اج تاریخ۔ کوٹھے تے چڑھیا، اوہنے راہ ویکھیا، پاک آ رہے نیں، اوہنے پہچان لئے، اوتھے ای ادب کیتا، کنڈ نہیں کیتی، پچھواں ٹریا، ڈگا، موت واقع ہو گئی۔ مظاہر نے اپنی بیوی نوں کہیا، ایہنوں اندر رکھ دئیے، کل رحمت ساڈے گھر تشریف لیا رہے نیں، پہلے اوہناں دی خاطر تواضع وقت گزار لئیے، ایہنوں بعد وچ رو پٹ تجہیز و تدفین آکھیدا کر لاں گے۔ تے لالا جی ویکھیو، پاک آ گئے نیں، بیٹھے نیں، کھانا لگ گیا۔ مظاہر حبیب دا والد سرکار انبیاء ول اشارہ کر کے آہندا، سرکار، سب توں پہلاں مہمان خصوصی اگے لگو، تناول محض کھانا جیہڑا اوہ شروع کروائیے۔ جس وقت چہرہ سرکار انبیاء نے پڑھیا مظاہر دا، مولا علی مشکل کشا ول اشارہ کیتا، مظاہر دا چہرہ پڑھو۔ جس وقت مولا علی نے چہرہ پڑھیا، اپنے وڈے پتر حضرت امام حسن پاک ول اشارہ کیتا۔ حضرت امام حسن پاک نے اپنے چھوٹے ویر حضرت امام حسین پاک ول آکھیا، مظاہر دا چہرہ پڑھو۔ تے لالا جی، حسین دے اس وقت گل ویکھیو۔ حضرت امام حسین پاک نے کہیا، کی سمجھنا، تیرا چہرہ پڑھ کے سانوں سمجھ نہیں آئی؟